دیاں مولا علی میں ٹر چلیاں میرا حسن میرے بعد روے نا میرے حسین رون نہ دیا جائے میری کلثوم کے زینب دھیاں دا خیال رکھے آجائے تسا میرے دفن دفن لگ جانا ہے پتہ نہیں کوئی میرے بچوں کو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی باری کھانا کھلا چلیاں نوجوان آؤ سیدہ کائنات دروازہ اقدس چلنے آؤ اما خدیجہ الکبریٰ فرما دیا نے جب فاطمہ میرے شکم دی اندر آئی فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشکتے امبر دیا خوشبوائیں دیا رہی آؤ جدو سیدہ کائنات دنیا تے آ گئی آؤ نبی کریم نے پیغام بھیجیا کہ بیٹی تشریف لگے آئی ہے نبی پاک نے آ کے بیٹی نو گودی جی اٹھا لے آؤ فرمایا خدیجہ اے فکر نہ کری اللہ نے یکے بعد دیگر 4 بیٹیاں دے دیتیاں نے فرمایا بیٹیاں کائنات سے بڑیاں آئیاں پر انج دی بیٹی ناؤں کدے آئی ناؤں کدے آوے گی فرمایا اے ساری کائنات دیاں عورتوں دی سردار آئی اما خدیجہ بھی فرما دیاں نے بیٹیاں تے میریاں پہلے بھی آئیاں فرما دیاں میں بڑے بچے اپنے پالے نے پر اینا لطف کسے بچے نو پال دیا نہیں آیا جنہ میں نظارہ دی تربیت کر دیا لطف ہے آیا تائیوں سید عالم نے بیٹی نو گودی چ بٹھا لینا نالے گودی چ بٹھا کے بیٹی دیاں زلفانو سگنا کسی نے عرض کی تھی کملی والیا لوگ اولاد نو چمدے نے تسی سگدے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت پھلاں دی کلی نو آخدے نے فرمایا میں فاطمہ نو سگنا میں نو زہرہ بھی جو جنت دی خوشبو آندی ہے او جی دے وجود جو نبی نو مشکتے امبر دیاں تے جنت دیاں خوشبو آندیاں نے نوجوانو 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر علماء دا اس بات اتفاق او قبر انور دا ٹکڑا او زمین دا ٹکڑا جڑا میرے نبی دے وجود دے نال اس ویلے لگیا ہویا ہے او زمین دا ٹکڑا اللہ دی جنت نال بھی افضل ہے خدا دے عرش نال بھی افضل ہے جڑا ٹکڑا محمد دے وجود نال لگ جائے او زمین دا ٹکڑا عرش دے جنت نال افضل ہے نہ اس سیدہ دا ذکر